الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا نحن نزلنا الذكر وإن له لحافظون قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ گونج پا دو صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی کرم شفیع معظم تاجداری بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ رمضان المبارک اپنیاں پوریاں تابانیاں اور بہاران بکھیر کے اللہ دا مہمان مہینہ تشریف واپس لگے جا رہے ہیں جمعۃ الوداع دے موقع تھی اسی رمضان المبارک دے آخری عشرہ دے حوالہ نل عظمت قرآن اور نزول قرآن اور فضائل قرآن دے حوالے نل گفتگو انشاءاللہ عرض کریں گے رمضان المبارک چونکہ قرآن مجید دی سالگرہ دا مہینہ ہے اس ماہ مکرم دے اندر اللہ رب العزت نے اپنے حبیب لبیب علیہ السلام دے سینہ اقدس تے قرآن مجید نازل فرمایا رمضان المبارک دی آخری عشرہ دی کوئی ایک تاکرات جس دے وچ اللہ کریم نے اپنے محبوب نو شب قدر نو قرآن مجید فرقان حمید دی نعمت عطا فرمائی اپنے محبوب کریم علیہ السلام تے قرآن نازل فرمایا قرآن مجید فرقان حمید دے اندر اللہ رب العزت نے بے شمار آیات بینات جو قرآن دی عظمت نزول قرآن صاحب قرآن فضائل قرآن دی اہمیت نو بار بار آیات بینات جوازے فرمایا میں جڑی آیت مبارکہ تلاوت کی تھی اس آیت مبارکہ چوی رب تعالیٰ نے ارشاد فرمایا
انا نحن نزلنا ذکر، فرمایا کہ اساں اس ذکر نو یعنی اس قرآن نو نازل فرمایا، وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، اور اسی ہی ادھی حفاظت کرنے والے ہیں۔ قرآن مجید فرقان حمید اللہ کریم نے تقریباً 23 سال اپنے محبوب کریم علیہ السلام دے سینہ اقدس تے نازل فرمایا۔ فَإِنَّهُ نَزَّلَهُ عَلَىٰ قَلْبِكَ، ارشاد فرمایا کہ محبوب اساں تو ہاڑے سینہ اقدس تے انہوں نازل، تو ہاڑے قلب اطہر تے دل انور تے نازل فرمایا۔ گرامی قدر حضرات، غار حرائے نبی پاک صلی اللہ علیہ وسلم اللہ دی یاد چمگن نے رمضان المبارک دی کو مقدس رات سید عالم صلی اللہ علیہ وسلم وَيَتَفَكَّرُونَ فِي خَلْقِ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ، زمین تے آسمان دی تخلیق جو فکر کر رہے نے تے نال خدا دا ذکر کر رہے نے۔ اچانک جبریل امین علیہ السلام کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے سامنے تشریف لے کے آئے۔ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ میں دیکھا کہ جبریل دا وجود بہت بڑا ہے، زمین اور آسمان دے درمیان اتنا بڑا وجود جبریل امین علیہ السلام دا، اور جبریل میرے آقا علیہ السلام والویک کے فرمان لگے کہ اقرا پڑھو۔ کونین دے والی صلی اللہ علیہ وآلہ وسلم آپ ارشاد فرمان دے ما انا بقاری، میں پڑھیا نہیں ہوں، کیونکہ نبی کریم علیہ السلام امی نبی نے نا، اللہ نے قرآن مجید جو فرمایا نبی جل امی، اے امی نبی ہے۔ امید ابانی یہ بھی ہے کہ جنہوں کسی نے پڑھایا نہ ہوئے، جدہ کوئی انسان استاد نہ ہوئے، اور تاریخ کائنات گواہ ہے کہ میرے نبی نے کسی استاد کے سامنے بیٹھ کے زانوِ تلمذ طے کر کے الف با تا سا نہیں پڑھیا۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم فرمان لگے ما انا بقاری، میں پڑھیا نہیں ہوں۔ جبریل امین علیہ السلام نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پکڑ کے سینے دے نال لگایا تے زور نال دبایا۔ سرکار فرما دے کہ جبریل دے دباون دے منوں تکلیف ہوئی، جبریل نے چھوڑیا تے پھر عرض کر دے اقرا پڑھو۔ تسی جڑی حیرت نہ منوں ویکھ رہے ہو نا، شاید تو انہوں یقین ہی نہیں کہ جمعہ دا ٹائم ہو گیا ہے، ٹائم بھی ہو گیا اور تقریر بھی شروع ہو گئی ہے، ان سبحان اللہ کہنا شروع کر دیو۔ جا کے بیٹھو، وقت تھوڑا ہوتا ہے، میں اگلہ بے شمار ساریاں کرنی ہیں تو اڈے نال۔ دوبارہ عرض کی تھی اقرا پڑھو۔ آسمان تو زمین تے اتے ایمان والے واسطے جڑا سب تو پہلا پیغام آیا اسی پڑھو پڑھو اقرا پڑھو۔ کونین دے والی نے دوبارہ فرمایا ما انا بقاری، میں پڑھیا نہیں ہوں، میں نہیں پڑھیا۔ جبریل امین علیہ السلام نے دوبارہ سینے نہ لگا کہ نبی پاک نے زور نہ دبایا، حضور فرما دے نے میں تکلیف ہوئی چھوڑیا، پھر کہنے لگے اقرا پڑھو۔ نبی پاک نے فرمایا ما انا بقاری، میں پڑھیا نہیں ہوں۔ تیسری بار جدو جبریل امین علیہ السلام نے دبا کے چھوڑ کے آکھیا نا اقرا، مگر ہن صرف اقرا نہیں آکھیا، پڑھا قرآن۔ ہر بندے نہ میری گل نہیں، میں بعض اوک بندے نہ گلہ کرنی ہے، میرا دل کرتا ہے میں تو انہوں جو قرآن دا پیغام سنا کے جدو بھیجا نا تو ہاڑی اگلی زندگی دی ہر رات قرآن پڑھ دیں گزر جاوے۔ آج او والا پیغام لے کے جاؤ کہ ہر رات زندگی دی قرآن دی تلاوت چ گزر جاوے۔ قولین والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ما انا بقاری، علماء نے لکھا ہے ترجمہ میرے نبی فرمایا میں پڑھیا ہوں نہیں۔ جبریل ہاتھ جوڑ کے تیسری بار عرض کی تھی اقرأ باسم ربک الذی خلق، عرض
کی دی سونے پڑھو سر رب دے نام دے نال جنہیں تخلیق کیتا جنہیں پیدا فرمایا ہے نوجوانو سیال کوٹ والو قرب و جوار دیانے والو میرے نبی نے جدو فرمایا ما انا بقاری میں پڑھیا نہیں پر اتھے عاشقہ نے بڑا مٹھا جا ترجمہ فرمایا عاشق کہندے نے جدو جبریل نے آکھا اقرا پڑھو میرے آقا فرمایا ما انا بقاری یہ نہیں فرمایا میں پڑھیا نہیں بلکہ میرے نبی جبریل فرما رہے میں پڑھنا نہیں آیا میں پڑھانا آیا میں پڑھنا نہیں آیا میں پڑھیا پڑھایا آیا میں تے پڑھانا واسطے آیا ہن تسی پوچھو گے اسی صاحب کیویں پڑھے آئے اللہ نے قرآن چیدہ رنگ پیش فرمایا الرحمن علم القرآن خلق الانسان اللہ نے فرمایا رحمان جنہیں اپنے یار نو قرآن پڑھایا عرض کی دیا لقدو پڑھایا فرمایا علم القرآن خلق الانسان فرمایا میں انسان بعد چ بنایا یار نو قرآن پہلے پڑھایا انسان بعد چ بنایا اپنے یار نو قرآن پہلے پڑھا دیتا نوجوانوں پتہ چل گیا اجے انسان پڑھے ہی نہیں جدوں اللہ نے یار نو قرآن پڑھا دیتا ایتھے جبریل کہہ رہے پڑھو جبریل کہہ رہے پڑھو اللہ فرما رہے میں پڑھا کے بھیجے آئے جدوں اللہ دے نبی آدم علیہ السلام دیواری آئی اللہ نے فرمایا وَعَلَّمَ آدم الْأَسْمَاءَ پروردگار نے فرمایا آدم نو نامہ دا علم دیتا حضرت آدم نو پوری کائنات نام سکھا دیتے حضرت داؤد دیواری آئی اللہ نے رشاہ فرمایا وَعَلَنَّا لَعُ الْعَدِيدِ پروردگار نے حضرت داؤد نو زیرہ بنا دا لوہے دا لباس بنا مدہ علم عطا کیتا حضرت یوسف علیہ السلام دیواری آئی فرمایا وَعَلَّمَكَ ارجا فرمایا اسا حضرت یوسف علیہ السلام نو خوابہ دی تعبیر دا علم دیتا حضرت خضر دیواری آئی فرمایا وَعَلَّمْنَاهُ مِن لَدُنَّا عِلْمًا حضرت خضر نو اسا علم لدنیتا فرمایا حضرت عیسیٰ نو اللہ نے حکمت عطا کی تھی اللہ نے طب عطا فرمائی حضرت یوسف علیہ السلام نو خوابہ دی تعبیر دا من تعویل الاحادیث فرمایا سا خوابہ دی تعبیر دا علم دیتا کسے نو نامہ دا علم دیتا کسے نو زیرہ دا علم دیتا کسے نو خوابہ دی تعبیر دا علم دیتا کسے نو طب دا علم دیتا جدو یار دیواری آئی فرمایا علم القرآن یار نو قرآن پڑھایا یار دیواری فرمایا علم القرآن قرآن پڑھایا کسی نے کچھ سکھایا کسی نے کچھ سکھایا کسی نے کچھ سکھایا محمد نے قرآن سکھایا پر سکھایا کدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ آدم علیہ السلام دی یعنی انسان دی تخلیق تو 1000 سال پہلے انسان دی تخلیق تو 1000 سال پہلے فرشتیاں نے سورہ تاہا سورہ یاسین دی تلاوت سنی تے ملائکہ نے عرض کی تھی یا اللہ کیڑی خوشبخت قوم ہوئے گی جنہوں ایڈا سونا کلام دے گا سنی ماں دا پتر بولے سبحان اللہ جنہوں قرآن تے قرآن والے نال پیارے ہو بولے سبحان اللہ تے جنہیں سبحان اللہ بولنی لال اپنا تے نال دے دا ہاتھ چکے بولے سبحان اللہ منو جاگ دے بندے چاہی دینے ورنہ جنہ نہیں بولنا باہر چلے جاؤ تے ماشاءاللہ باہر واہ بولن والے بیٹھے انہوں نے اندر بلا لینے رمضان شریف دباہ مکرم جا رہے جدائیاں دے کے سال بعد نصیبہ والے کو جو ہونگے کئی ایسے سن جڑے پچھلے سال ہین سن ایتھے اس سال نہیں ہیں پتہ نہیں اگلے سال کنوں بیٹھنا نصیب ہوئے یا نہ ہوئے
جمعۃ الوداع اج دعاواں دی قبولیت دا دن ہے، آخری جمعۃ المبارک رمضان المبارک دا۔ آؤ قرآن دا پیغام لے کے جائیے اپنے گھراں دے اندر۔ پہلے سنو قرآن تے قرآن والے دی شان، پھر میں تانوں قرآن دا پیغام سناواں گا۔ ہن پڑھیے قرآن بھائی۔ اللہ نے ارشاد فرمایا الرحمن علم القرآن خلق الانسان، پروردگار نے فرمایا رحمان نے اپنے یار نو قرآن سکھایا، نالے انسان بعد چ بنایا۔ فرشتیاں نے انسان دی تخلیق تو 1000 سال پہلے میرے آقا نے فرمایا طٰہٰ تے یاسین سورت دی تلاوت سنی، پتہ لگیا انسان بعد چ بنیا، قرآن پہلے بھی موجود ہے۔ نوجوانوں جدو جبریل نے سینے نہ لگایا، عرض کی تھی اقرأ بسم ربک الذی خلق، آکھیا پڑھ اپنے رب دے نام دے نال جڑے رب نے تینوں پیدا کیتا ہے۔ کسے بندے نو کم آکھیو نہ کرے، دوجی بار آکھیے نہ کرے، تیسری بار آکھیے نہ کرے، انہوں آکھی دا تینوں رب دے نام دا واسطہ ہی جدو جبریل نے 3 بار آکھیا اقرا پڑھو، میرے نبی نہیں پڑھیا۔ عرض کی تھی اقرا بسم ربک الذی خلق، پڑھ تینوں تیرے رب دے نام دا واسطہ ہی جبریل ایک آیت سنانا ہے، میرے نبی نے 5 آیتاں کھولوں سنا کے دسیا، میں تیرے کھولوں نہیں پڑھنا، میں پڑھیا پڑھایا۔ میں ایک چھوٹا جا نکتہ عرض کرنا جے سمجھو، بس شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔ میرے نبی نو قرآن کدوں دا ہوندا سی؟ میں پہلے یہ دس لواں میرے نبی نو جبریل نے نہیں پڑھایا، مت کوئی یہ سمجھے کہ ہورے جدو غار حراء چ نزول قرآن ہویا تے جبریل وحی لے کے آئے، ہورے ادوں نبی پاک نو قرآن آیا، ہورے جبریل نے پڑھایا۔ کئی لوگاں نے لکھا ویکھو نا جبریل نبی دا استاد ہے، نا آؤ میں تہانوں دساں میرے نبی کدوں دا قرآن پڑھیا تے کنا کو پڑھیا تے کیویں پڑھیا، پڑھان والا کون سی؟ گرامی قدر حضرات، اللہ نے قرآن پاک وچ فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، فرمایا محبوب تسی خلق عظیم تے فائز ہو، وارث ہو۔ بات سمجھنی ہے، خلق کنو کہندے نے؟ ایک لفظ ہوندا خلق، ایک ہوندا خلق۔ خلق دا معنی ہوندا پیدائش، تخلیق کرنا۔ خلق ہوندی ہے انسان دی عادت۔ توجہ ہے؟ خلق ہو رہا ہے، خلق ہو رہا ہے۔ اللہ فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، تسی خلق عظیم دے وارث ہو، خلق عظیم دے اتے فائز ہو۔ انج کہہ لواں کہ خلق انسان دی ظاہر دا نا ہے تے خلق انسان دی باطن دا نا ہے۔ جدو انسان پیدا ہوندا ہے او خلق بھی ہوندا ہے تے خلق بھی لے کے آندا ہے۔ خلق انسان دی تخلیق یعنی او دی صورت تے خلق سیرت، یہ دوئیں چیزاں انسان نال لے کے آندا ہے۔ میں ایدے تے لمبی بحث نہیں کرنی، یہ پھر کسی ویلے اخلاق رسول تے گل کرانگے تے ایدے تے بحث کرانگے۔ ہن اللہ فرما رہے کہ تسی خلق عظیم تے فائز ہو۔ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، کسی نے نا اما عائشہ صدیقہ نو پوچھیا کہ نبی پاک دا اخلاق کی ہے، کیویں دا اخلاق سی نبی پاک دا؟ اما عائشہ صدیقہ نے ایک کوئی جملے چ ساری گل سنا دیتی، فرما دیا نے کانا خلقہ القرآن، فرما دیا آ جڑا قرآن ہے نا یہ سارا ہی نبی دا اخلاق ہے۔ آ جڑا قرآن ہے سارا نبی دا۔ میرا دل کردا میں پہلے ترجمہ حضرت میاں محمد بخش کو کروا دیوا تاکہ تہاڈا تھوڑا جا ذوق زندہ ہوئے تے میں تانوں اپنی گل آسانی دے نال سمجھا سکا۔ میاں محمد بخش نے نا ایدا ترجمہ 2 ہی مصرے چ فرما دیتا تے آر پہ کڑی رحمت اللہ علیہ فرما دلیں زیران زبران، زیران زبران تے شتان مدان،
سب شان تیری بچ آیاں عملوں کا خبر نہ کائی خاصا رمضان پایا۔ آپ ارشاد فرما دیا نے کان خلقہ القرآن، آ جڑا قرآن ہے نا اے نبی دا خلق ہے۔ ہن قرآن کدوں دا ایتھے انسان دی تخلیق تو پہلے سی تے اما عائشہ کی فرماریاں کان خلقہ القرآن، آ جڑا قرآن ہے نبی دا خلق ہے۔ ہن قرآن تے انسان دی تخلیق تو بھی پہلے سی۔ میں ہور آسان کر دے ماں، قرآن آیا نا جدو جبریل قرآن لے کے اللہ نے رشاد فرمایا نماز پڑھو، سانو پتہ لگے اللہ نو نماز پسند ہے۔ اللہ نے فرمایا سچ بولو، سانو پھر پتہ لگیا سچ بولنا اللہ نو پسند ہے۔ اللہ نے رشاد فرمایا غریباں نال پیار کریں، آج پتہ چل گیا اللہ نو غریباں نال پیار کرنا پسند ہے۔ اللہ نے قرآن وچ فرمایا یتیماں دا خیال رکھے، آج سانو پھر پتہ چلے اللہ نو یتیماں نال پیار کرنا پسند ہے۔ جدوں قرآن آیا سانو پھر پتہ چلے اللہ نو کی پسند ہے، اللہ نو کی نا پسند ہے۔ اینو ہی خلق کیا جاندہ ہے، اینو ہی اخلاق کیا جاندہ ہے۔ جڑیاں چیزاں اللہ نو پسند نہیں او انسان نو پسند ہوون، جڑیاں اللہ نو نا پسند نہیں او انسان نو نا پسند ہوون۔ اما عائشہ فرما دیا نے کان خلقہ القرآن، قرآن نبی دے اخلاق دا نام ہے۔ پتہ چلے سانو تے قرآن آیا تے چنگے مندے دا پتہ لگے قرآن جی آیا ہی نہیں، وہ جیڑیاں گلنا رب نو پسند نے وہ پہلے دن تو نبی دی خلق وچ موجود۔ میں ہور آسان کرا، اور آسان کر دے ماں۔ نبی پاک دی امی فرما دیا جدو آئے نا نبی پاک دنیا تے تشریف لے آئے تے آپ فرما دیا آن دیا ہی سجدہ کیتا۔ اچھا جے قرآن نہیں آیا، بات سمجھ رہے ہو؟ اجے قرآن نہیں آیا کہ قرآن آکے اقیم الصلاۃ نماز پڑھو سجدہ کرو، پر نبی پاک جدو ماں دی گودی چاہے نا تے پہلے ویلے جڑا کام کیتا وہ سجدہ۔ اچھا سجدہ خلق ہے کہ نہیں؟ سچی دسے آجے سجدے چبیک کے لگ دے نا بندہ نیک ہے۔ ہن سجدہ خلق ہے، اخلاق دی ایک صفت ہے۔ میرے نبی نے آندے سجدہ کیتا جدو گئے نا حلیمہ دے گھر۔ تسی اجے سمجھے نہیں گل، میں بڑی بخیر لئیے مگر میں جلدی جلدی کٹھیا کر کے میں آگے جانا ہے کہ ٹائم تھوڑا تے میرے کو گلاں بدھیریاں نے نا۔ اما حلیمہ دے گھر گئے تے اما حلیمہ فرما دی جڑی نبی پاک نے پہلی گل کی تھی نا، ساڈا بچہ پہلی باری بولے تے یا امی کہندا یا ابو کہندا ہے نا، تے اما حلیمہ فرما دی جدو سرکار پہلی بار بولے نا تے جڑا جملہ بولے جملہ ایسی اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ سبحان اللہ بکرۃ و اصیلا۔ اب پہلا جملہ میرے نبی نے اپنے لبا مبارکہ جو جڑا ارشاد فرمایا، ہن ہے بچپن رسول اجے قرآن آیا، بولے اجے قرآن آیا۔ نبی پاک گئے 12 سال دی عمر وچ ملک شام اپنے چاچا ابو طالب دے نال، رستے چ ایک پادری ملیا، او پادری نے نبی کریم علیہ السلام نو پوچھیا، بچپن 12 سال دی عمر تے کمرے چ لے گیا تے کہن لگا کہ ذرا آپ نے جاگت تے سعود دی کیفیت دسے آجے۔ نبی پاک نے ساریاں کیفیتاں دسیاں نا تے کہن لگا بتاں دے بارے تہاڈا کی خیال ہے؟ آج جڑے کعبے چ تواڈے بت نے مکے دے اندر انہاں دے بارے تہاڈا کی خیال ہے؟ نبی پاک نے فرمایا میرے نال وڈا انہاں دا دشمن ہی کوئی نہیں۔ سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ اجے قرآن آیا نہیں
تے نبی پاک 12 سال دی عمر او پادری نو کہہ رہے نے ملک شام دے پادری نو بحیرہ راہب نو آپ فرما رہے نے بتاں دا میرے نالو وڈا کائنات دشمنی کوئی نہیں، اے میرے رب دے دشمن نے، میں انہاں دا دشمن ہاں۔ اے جے 12 سال دی عمر ہے میرے نبی دی۔ نوجوان جدو کولیں دے والی صلی اللہ علیہ وسلم 25 سال دی جوانی دے اندر ملک شام اما خدیجہ دا قافلہ لے کے گئے تے راج جڑا نستورہ پادری ملے آئے انہیں بھی پوچھے آسی تو آڈا بتاں دے بارے کی خیال ہے تے راہ وچنی ملک شام دے اندر جدو بابے نے آکھیا بتاں دی قسم چکو تے فرمایا سی بابا اچھا کدے جھوٹے رباں دیاں قسماں نہیں چکیاں۔ نوجوانوں آؤندے ہی سجدہ کیتا اما حلیمہ دے گھر اللہ دی وعدانیت دا اعلان کیتا۔ 12 سال دی عمر تے دسیا بتاں دا دشمن 20 سال دی عمر تے دسیا 25 سال سے دسیا کہ میں بتاں دا دشمن پتہ چلے اللہ نو جیڑیاں گلاں پسند نے او تے اللہ نے قرآن چ دسیاں پر قرآن بعد چایا او ساریاں صفتاں محمد چ پہلے موجود نے نہ مقدی مکا دیواں جبریل تے 40 سالاں بعد قرآن لے کے آیا پتہ چلے قرآن اور کچھ نہیں رب نے یار دیاں نعتاں لکھ کے بھیجیاں۔ قرآن محمد دیاں نعتاں جے جیڑیاں رب نو گلاں پسند سن اور قرآن اچنے اور او تے ساریاں بچپن چو حضور چ سن پتہ لگیا جیڑیاں اداماں ماہی دیاں سن ان پڑھا قرآن پہلے سنو قرآن پھر سنو کلام میں دو میں چیزاں نال نال سنا دے او جیڑیاں محبوب دیاں سن اداماں اللہ نے وہی قرآن بنا دیتی ہیں۔ زیراں زبراں تے شدہ مدہ شان تیری وچ آئیاں آما لوکاں خبر نہ کھائی خاصا ہی رمضان پائیاں۔ اے قرآن تے محمد دیاں ادامہ دنا ہے، قرآن تے محمد دیاں صفتاں دنا ہے۔ مت کوئی سمجھے کہ ہورے جبریل قرآن لے کے آیا تے پھر نبی نے قرآن پڑھیا، نا قرآن تے بڑی بعد چایا ہے، رب نے تے یار نو بڑی دیر پہلے دا پڑھا دیتا ہے۔ میں اور تھوڑی جی آسانی نہ کر دے اپنی تسلی واسطے، میں چونکہ نقشبندی مجددی ہے، میرے مجدد پاک حضور رضی اللہ تعالیٰ نے فرما دینے کہ عالم ارواح دے اندر جدو انسان اجے بنے نہیں نبیاں دیاں روحاں دی تربیت میرے نبی دی روح پاک کر دی رہی ہے۔ اور علماء خاص علماء جڑے واقعی علماء نے او فرما دینے کہ نبی پاک اپنے آمن تو پہلے بھی جدو نبی لوگاں تبلیغ کر دے سننا تے نبی پاک دی روح پاک نبیاں دی اوتھے بھی تربیت کر دی سی، نبیاں نو دس دی سی حضور دی روح پاک کہ نبیوں تبلیغ کی میں کرنی ہے، نبیاں دی روحاں دی تربیت میرے نبی دی روح پاک کر دی سی۔ پتہ چلے آجے آئے نہیں تے تربیت ادو بھی نبیاں دی پہ کر دے نے تے جیڑا آؤں تو پہلے نبیاں دی تربیت کر دے میں نے سچی دس قیامت تک سارے انسانوں محمد دی لوڑ نہیں، آج بھی لوڑ نہیں نبی دے بوئے تے جان دی قرآن سمجھنا ہے تے محمد دے بوئے جانا پاوے گا کیونکہ تربیت روح مصطفیٰ پہ کر دے۔ میں تینے جب پڑھا گا ہے تیری کسے قدر پیاری ادائیں یا رسول اللہ ہے تیری کسے قدر پیاری ادائیں جدہ کھائیے ہون جڑا ہاتھ کھڑا کرے جدی امی نے دس کے بھیجا میں تینوں پالے ساری زندگی محمد دے لنگر تے ہوئے او پاویں اندر بیٹھا یا بات تشریف فرماؤ جتھے بھی تشریف فرماؤ اپنا تے ناد دا ہاتھ میں ہاتھ نیواں نہیں کرنا روند نہ ماریا جے میں پڑھن لگا نبی دی نعت میرے بابا جی سائیں فرماندے ہوندے پٹھ پاوے او سونا جڑا کناں نو کھاوے بی بی بہن کوئی ہوے کان چونے سونا پہنے ہوے تے کان گل جے سونا اتار کے سٹ دیندی کہندی پٹھ پاوے سونا جڑا کناں نو کھاوے تے میرے بابا جی فرماندے ہوندے سن پٹھ پاوے او زبان او جڑی محمد دی نعت ہی نہ پڑھے
پٹھ پوے او زبان جڑی کملی والے دی نعت نہ پڑھے کی کرنی او زبان تو سارے مل کے میرے نال پڑھیے ہے تیری کسے قدر پیاری ادائیں یا میں نہیں پڑھنا تسا پڑھنا میں تہاڈی آواز سنیے ہے تیری کسے قدر پیاری ادائیں نہ بھئی جنا کرو گونج پا دے زور لگایا جے ہے تیری کسے قدر پیاری ادائیں یا رسول اللہ دیا گونجا پا دے ہو ہے تیری کسے قدر پیاری ادائیں یا اللہ نے آدھی ظلف دا ذکر قرآن چکیتا او دے چہرے دا ذکر قرآن چکیتا پدوہائیں او دے چہرے دا ذکر ہے واللیل دیاں ظلفان دا ذکر ہے معاذاغ دیاں اکھیاں دا ذکر ہے یوہا او دے لبا دا ذکر ہے وما ینتی کو دی زبان دا ذکر قرآن چھے او دے علم نشرہ سینے دا ذکر قرآن چھے وودانا انکا وزرکو دی کانڈ دا ذکر قرآن چھے لا اقسم دی زگوں دی ٹور دا ذکر قرآن چھے ید اللہ دے ہتھا دا ذکر قرآن چھے اللہ نے او دے ماپیاں دا ذکر قرآن چکیتا او دے شہر دا ذکر قرآن چھ او دی رسالت دا ذکر قرآن چھ او دی نبوت دا ذکر قرآن چھ او مکے جاوے مکے دا ذکر قرآن چھ او مدینے جاوے مدینے دا ذکر قرآن چھ او گلی چھ جاوے رب گلی دا ذکر قرآن چھ او غار چھ جاوے رب غار دا ذکر قرآن چھ کر دے وے میرا ماہی عرشہ تے جاوے اللہ دی سیر دا ذکر قرآن چ کرے او بولے رب دی بولی دا ذکر وکیل ہی کہہ کے قرآن چ کر دے وے نوجوانوں دی ایک ایک ادا دا ذکر جدوں اللہ نے قرآن چ کر لے ہاں او دے خاندان دیاں بیٹیاں او دے بیٹے او دے رب نے سارے داد کے نانکیاں دا ذکر قرآن چ کیتا او دیاں ساریاں اداماں دا ذکر قرآن چ کر کے اللہ نے آخر تے جا کے 114 سورتاں نازل کیتیاں کہ آخری سپارے چ جا کے فرمایا انا آتینا کل کوثر فرمایا سونے کی شان سناوا میرا قرآن مک گیا پر باقی تیریاں صفتیں ہی رہ گئیاں نہ مک دی مکا دینا انا آتینا کل کوثر تینوں تھوڑا دیتا ہی کچھ نہیں جو بھی دیتا ہے کوثر ہی دیتا مک دیا مکا دیتی فرما انا آتینا کل کوثر اللہ فرمایا تینوں تھوڑا دیتا ہی اساں کچھ نہیں جو دیتا ہے کوثر ہی دیتا ہے گنتیاں مک جان محمد دیاں شانہ نہیں مک دیاں اور رب دا قرآن مک گیا پر رب نے آخر تے انا آتینا کل کوثر ہی آخ دیتا فرمایا کیڑی کیڑی گن گن کے دساں گنتیاں ہی مک گئیاں سونیا تیریاں شانہ تھوڑا جا حوالہ بولو بار آواز نہ جاوے صدقہ ہی جاواں ہونے لنگر بانڈ کے بیکھ لو تے رولا بیکھیا جی ہون جیلم تو ساتھی میرے ماشاءاللہ آئے گئے تھے روات تو راول پھنڈی تو کی آکھن گیا سی صاحب سکال کوٹ والے توڑے کو بول دے نہیں روند نہ مارو پوری دنیا توڑا پیغام کیمرے اندے ذریعے جانا ہے دسو پلا جنابی دے جڑے دیوانے سیال کوٹ والے کہ میں نبی دیا ناتا پڑھ دینے رب بھی کہندہ ہے تیری کسے قدر پیاری ادائیں یا تیری کسے قدر پیاری ادائیں یا رسول اللہ خدا کرتا ہے خود تیری ثنائیں یا رسول اللہ خدا کرتا ہے خود تیری ثنائیں
جڑا من دا قرآن نبی دینا تے پڑھے خدا کرتا ہے خود تیری ثنائیں یا نوجوانوں کملی والے تے قرآن نازل ہویا سینے تے نازل دل تے کیتا اونجا رب فرماندا لو انزلنا ھذا القرآن علی جبل جے کردا نا پہاڑ تے نازل اللہ فرماندا پہاڑ لا رأیتہ خاشعا متصدعا من خشیت اللہ اللہ دی خشیت تے خوف نہ پہاڑ ریزہ ریزہ ہو جاندے او جیڑا قرآن پہاڑ تے نازل ہوندا پھٹ جاندے پہاڑ قرآن میرے نبی دے سینے تے نازل ہو رہے تیرے حوصلیاں تو صدقے تیرے سینے دی تیرے دل دی قوت تو قربان داواں میرے ماہی قرآن نازل ہو رہا میرے نبی دے سینے ہوتے جبریل نے دسیا کہ جبریل تو میرا استاد نہیں میں پڑھیا پڑھایا آیا تے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ نبی پڑھن نہیں آؤں دے نبی پڑھان آؤں دے نبی پڑھن نہیں آؤں دے نبی پڑھان آؤں دے نوجوانوں اللہ نے فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ اس ذکر نو اس قرآن نو اسائی نازل کیتا وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ ایدی حفاظت بھی اسی آپ کرنے ہیں اور رب آپ حفاظت کیویں کر رہے کیویں رب ایدی حفاظت کر دے میں ایدے تے چند جملے انشاءاللہ عرض کر کے نا پھر آپ احباب نو دوسرے پینڈ بھی یہ جے پانا بھائی میں وہ جنہ قرآن پڑھیا رب نے انہوں نے شانہ کیسیاں دیتی ہیں وہ حفاظت کیویں کر دے مامون بادشاہ ہارون رشید دا بیٹا ہر سال اپنے دربار دے اندر ایک بہت بڑی مجلس ایک بہت بڑی محفل کران دے او دے وچ ہر مذہب دے علماء آن دے ایک یہودی عالم آیا انہیں بڑی اچھی تقریر کی تھی اپنے مذہب دے الفاظ بھی بڑے خوبصورت جملے بڑے خوبصورت آواز اچھی لہجہ اچھا سمجھاون دا انداز بھی خوب علم بھی خوب وہ عالم جدو یہودیاں دا چلیا تے مامون بادشاہ نے پوچھا کہ تو کیڑے مذہب کا کہہ لگا میں یہودیاں مامون کہنے لگا تو اتنا پڑھیا لکھیا ہے تینوں اللہ نے اتنا علم عطا کیتا ہے تو مسلمان کیوں نہیں ہو جاتا وہ یہودی عالم کہنے لگا کہ میں اپنے باپ دادے دین تے ٹھیک ہاں میرے باپ دادے والا دین ٹھیک ہے اگلے سال جدو مامون بادشاہ نے محفل کروائی نا تے اوہی عالم آیا مگر اس سالوں نے اسلام دی تے کملی والدیاں شانہ بیان کی دیا مامون نے انہوں پوچھا کہ پچھلے سال میں تینوں آپ اسلام دی دعوت دیتی تے تو قبول نہ کی تھی اس سال تو آیا ہیں تے اسلام دی عظمت بیان کر رہے ہیں انہیں آکھا جی میں مسلمان ہو گیا مامون بادشاہ نے پوچھا کہ تیرے مسلمان ہومت دی وجہ کی ہے کہنے لگا میں اللہ نے علم تے عطا کیتا سی تے ایک دن بیٹھے میں خیال آیا کہ آسمان تو اللہ نے 4 آسمانی کتابہ نازل کی تھی اللہ نے ادیان مذہب دنیا تے بھیجے میں ذرا چیک کر کے ویکھاں کہ اصل دین جڑا ہون موجود ہے اور جڑا رب نو پسند ہے وہ کیڑا ہے کہنے لگا اللہ نے مینوں علم دے نال نال کتابت دا شوق بھی دیتا ہے کہ میں کتابت بڑی اچھی کر لینا میں لکھائی بڑی اچھی کر لینا خوش خطی بہت اچھی ہے میری کہنے لگا میں تورات لکھی تے تورات دے میں 3 جلداں لکھیاں 3 کتاباں لکھیاں 3 نسخے لکھے اور کہندا کہ میں تورات دے وچ رد و بدل کر دیتا ادھر دی آیت ادھر کر دیتی ادھر دی ادھر کر دیتی کچھ گلاں وچ اپنے کول شامل کر کے نا میں بڑا خوبصورت لکھ کے نا تے میں یہودیاں دے کنیسہ چلا گیا انہاں دے معبد وچ کنیسہ عبادت خانہ اسی مسجد کہنے ہیں او کنیسہ کہندے کہندا میں انہاں دی عبادت خانے چ لے گیا تے میں آکھیا خرید لو انہاں خرید لیا 3 جلداں خرید لئی کہتا میں گھر آکے نا تے انجیل لکھنا شروع کی تھی میں 3 نسخے انجیل دے بھی لکھے او دے چ میں رد و بدل کر لیا جدو میں او دے چ رد و بدل کر کے تے میں عیسائیاں دے چرچ چلا گیا گرجے چلا گیا پادریاں نو جا کے پیش کیتا انہاں کہا بہت خوبصورت لکھے انہاں انجیل خرید لے ہن میرا ارادہ بڑے میں قرآن لکھا کہندا جدو میں قرآن لکھیا نا تے قرآن وچ بھی میں رد و بدل کیتا تبدیلی کیتی زیران دیا زبران دیا پیشہ بنا دیتیاں ادھر دی آیت ادھر تے ادھر والی ادھر کچھ اپنے کو گلاں وچ شامل کر لیاں
کہندا میں جدو لے کے مسلمانوں دے بازار وچ گیا نا تے میں دکانداراں نوں آکھیا قرآن خریدو نا، آکھیا بھائی انج نہیں خریدیا جاندا، پہلے کوئی حافظ بلاواں گے تے چیک کران گے۔ کہندا جدو انہوں نے چیک کیتا تے انہوں نے آکھیا بھائی ایسا نہیں خریدنا، یہ تو غلط لکھیا ہے۔ کہندا مینوں یقین ہو گیا کہ اسلام ہی او دین ہے جدے چ تبدیلی اصل دین ہے۔ نوجوانوں اتھے گل مک نہیں گئی۔ حضرت یحییٰ بن اقسم بہت بڑے اللہ دے ولی گزرے، آپ فرماتے ہیں اس مجلس اس ویلے ماں بھی موجود تھا۔ آپ فرماتے ہیں میں اس سال حج کرن گیا تے میری حج دے دوران ایک اللہ دے بہت بڑے ولی حضرت عثمان بن عیینہ رضی اللہ تعالی عنہ آپنا ملاقات ہوگی۔ اے او حضرت سفیان بن عیینہ رضی اللہ تعالی عنہ جنہاں نے 4 سال دے سان تے قرآن مجید حفظ کر لیا سی، 4 سال دی عمر چ قرآن مجید حفظ کر لیا سی۔ آپ فرماتے ہیں آ گل میں جدو انہوں نے سنائی نا کہ میں اے مامون بادشاہ دے دربار چ ویکھ کے آیا، آپ نے فرمایا اے دے چ کوئی تعجب والی گل نہیں۔ میں کہا جی کیوں نہیں تعجب والی گل؟ حضرت سفیان رضی اللہ تعالیٰ عنہ نے قرآن پڑھیا، آپ نے فرمایا جدو تورات تے زبور تے انجیل دی گلے آئی، اللہ کریم نے قرآن پاک چ فرمایا بِمَسْتُحْفِظُونَ کتاب اللہ، اللہ نے فرمایا انجیل تورات زبور انہاں دی حفاظت میں یہودیاں تے عیسائیاں نو دے دیتی تے یہودیاں نے آکھیا اپنی کتاباں دی حفاظت کرو، عیسائیاں نے آکھیا اپنی انجیل دی حفاظت کرو۔ جدو قرآن دی باری آئی اللہ نے رجا فرمایا اے نازل بھی ایسا کیتا ہے حفاظت بھی ایسا ہی کرنی، نازل بھی اساں کیتا تے حفاظت بھی اساں ہی کرنی۔ پاکستان بنن تو پہلے پنجاب دے اندر ایک سکھ گورنر سی، صوبے دا وزیر اعلیٰ بنیا، بہت دیر پرانی گل ہے تاریخ۔ رنجیت سنگھ دا نام سی، بڑا مشہور پنجاب دا او وزیر اعلیٰ گزرے آئے۔ رنجیت سنگھ نے ایک بار ارادہ کیتا کہ ہووے نا تے اسی قرآن دیاں آیتاں نہ بدل دئیے۔ انہیں اپنے وزیر بلائے تے کہنے لگا انج کریے کہ ساڈا اپنا دور حکمرانی تے ساڈی تے قرآن دیاں کو آیتاں چ ردو بدل کر دئیے۔ ایک بابا وڈیرا جا اٹھ کے کھلو گیا، انہیں آکھیا کریں گا کی؟ کہنے لگا سی زیراں دیاں زبراں تے زبراں دیاں زیراں تے آیتاں وچ کچھ چیزاں خود شامل کر لواں گے۔ بابا ہنس کے کہنے لگا تو عقل نو ہاتھ مار۔ کہنے لگا کیوں؟ کہنے لگا او ورکیاں تو تے بدل لویں گا تے آ حافظاں دے سینے چ کون بدلے گا؟ نکے نکے حافظاں دے سینے چ کون زیراں زبراں کرے گا؟ انہیں حفاظتاں دے ذمہ داری آپ لے لئی۔ فرمایا میں حفاظت کراواں گا تے انج کراواں گا۔ میں گل سناواں، ایک دن اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام تورات پڑھ رہے تے تورات وچ کملی والے دی امت دیاں شاناں آئیاں نا جدوں تے آپ نے پڑھیا کہ اس امت دی اے بھی شان ہوے گی کہ وہ قرآن مجید پورا حفظ کرے گی۔ آسمان تو اللہ نے 4 کتاب نازل کیتی ہیں، تورات، زبور، انجیل اور قرآن۔ صحائف بھی نازل کیتے، پچھلیاں تینوں کتاباں دے صرف جڑے نبیاں تے کتاباں نازل ہوئیاں صرف او آپ او دے حافظ ہوندے سن۔ کوئی امت پچھلی اپنی کتاب دی اج بھی حافظ نہیں تے نہ اپنے دور چ کدے حافظ سن۔ صرف او نبی حافظ ہوندا سی جس نبی تے کتاب نازل کیتی جاندی سی۔ گرامی قدر حضرات، نبیاں نو کتاباں حفظ سن، امتیاں نو نہیں۔ موسیٰ علیہ السلام نے پڑھیا او امت ایسی ہوئے گی انہوں اپنی پوری کتاب حفظ ہوئے گی۔ عرض کیتی یا اللہ آ امت منو دے دے۔ اللہ نے فرما تو انہوں کے دے دے وکی میں دے دے وائیں تو محمد غلام نے عرض کیتی جے اے امت منو نہیں نہ دینی، پھر انج کر منو ہی محمد امتی بنا دے۔ اتھے انہیں بولنا جنہوں حضور نال پیار ہے، جنہوں فخر ہے کہ میں سرکار دا غلام ہاں، وہ موسیٰ تے دعا کرن یا اللہ میں محمد امتی بنا دے۔ اتنا بڑا اجتماع سچی دوستو تساں یا میں دعا کیتی سی کہ یا اللہ سان نبی دا غلام بناویں، اساں تے دعاواں بھی نہیں کیتیاں تے رب نے پھر بھی محمد دا غلام بنایا ہے۔ اللہ دے نبی حضرت عزیر علیہ السلام 100 سال ستے رہے۔ سارے بولے کنے سال؟ 100 سال ستے رہے۔ آپ جس دن غار دے اندر گئے، جنگل دے اندر گئے، نوجوان اس دن آپ دے گھر بیٹا پیدا ہونا والا سی۔ آپ جدو گئے نے
نوجوانوں 100 سال سو کے جدوں واپس آئے تے نوجوانوں آپ دا پتر جوان ہے تے باپ جوان ہے پتر بڑے رائیوں گیا ہے نوجوانوں قوم نے آکے آکھے میں عزیر ہاں لوگاں نے آکھے عزیروں دا تورات زبانی یاد سی یہ تو انہوں بھی زبانی یاد ہے تو سناؤ انہوں نے ایک سامنے کتاب رکھ لئی عزیر تلاوت شروع کی تھی ساری تورات جدو زبانی سنائی تے لوگاں نے آکھے عزیر اللہ دا پتر ہے انہوں تورات زبانی ہوندی ہے وہ پچھلے نبیانوں اپنی کتاباں زبانی یاد نے انہاں سنائیاں تے قوم نے آکھے جڑا کتاب زبانی یاد کرے وہ اللہ دا پتر ہوندا ہے اللہ نے فرمایا کملی والے آؤ او تے نبیاں نوں یاد سن ایتھے نکے نکے بچیاں نوں یاد کرا دے ایتھے نکے نکے بچے نبی نے تورات زبانی سنائی تے قوم ایڈی حیران ہوئی ہو پوری تورات زبانی یاد ہے یہ تے کوئی رب دا پتر ہی ہے کیونکہ انہاں کو یاد نہیں سن ہوندی ہاں تے جدو آئی نا کملی والے دے غلاماں دی واری میں تھوڑا دی حفاظت سناؤں پھر رب نے پتا کیویں حفاظت کی تھی حضرت امام محمد فقہ دے بہت بڑے امام نے بچپن سی تے سونے بڑے سن چھوٹے جی عمر تے حضرت امام ابو حنیفہ دے نا مدرسے آئے اس طرح مدرسے آکے نا تے حضرت امام ابو یوسف بیٹھ کے پھر پڑھ دے تو انہاں دے کندے تے ہاتھ رکھ کے کہندے نے امام صاحب کیڑے نے انہاں کہا او استاد جی بیٹھے نے استاد دے کول جا کے نا تے چھوٹا جا بچہ امام محمد جے بچے نے تے قریب جا کے کہندے نے استاد جی کا مسئلہ دسو امام ابو حنیفہ نے فرمایا مسئلہ پوچھو کہنے لگے ایک بچہ نابالغ ہوئے تے عشاء دی نماز پڑھ کے سو جائے تے صبح فجر تو پہلے وہ بالغ ہو جائے تے عشاء دی نماز دوبارہ پڑھے گا کہ نہیں فرمایا پڑھے گا اے بچے نے تھے جا کے نا تے نیت کی تھی تے عشاء دی نماز دوبارہ پڑھی امام ابو حنیفہ رحمت اللہ علیہ وے کے فرما دینے کو وڈا ہی بندہ بنے گا اے بچہ کوئی وڈا ہی بندہ بنے گا امام محمد نے روز محفل چ آ جانا ایک دن کہنے لگے استاد جی میں بھی پڑھاؤ میں بھی قرآن پڑھنا ہے میں بھی نبی دا دین پڑھنا ہے امام ابو حنیفہ نے فرمایا میرے مدرسے دا اصول ہے میں انہوں دین سکھانا جڑا پہلے قرآن حفظ کر کے آوے جا بچیا پہلے قرآن حفظ کر کے آ پھر میں تینوں نبی دا دین سکھاواں گا 7 دن بعد پھر آ گئے کہنے لگے استاد جی داخل کرو میں حفظ کر آیا کنے دنوں وچ اچھا بولے جی کنے دنوں وچ 7 دن بعد آ کے کہندے نے جی حفظ کر آیا جی انہیں کیسے انتظام کیتے نے 7 دن بعد آگے سونے بڑے سن تو کچھ بہت ہی سونے سن امام ابو حنیفہ داخل بھی اسے واسطے نہیں سن کر دے سونا بڑا ہے بار بار دے چہرے تے نظر پہندی ہے آپ نے تے شرط ہو رکھی کہ چلو 2 4 5 سال لگ کے حفظ کر کے آوے گا بڑا ہو جائے گا کو چہرے تے داڑھی آ جائے گی کو بال آون گے پھر داخل کران گے 7 دن بعد پھر آگے حفظ کر آئے ہیں استاد جی فرمایا سونا تو بڑا ہے تیرے پورے وجود وچ عیب ہی کوئی نہیں کوئی تے عیب ہوئے تینوں نظر نہ لگ جائے ابو جی نو بلا کے لیا ابو جی نو لے کے آئے ابو جی نو فرمایا دی ٹینڈ کرا دے یہ دی ٹینڈ کرا یہ دی کوئی عیب تے ہوئے یہ دے بال منڈوا دے ٹینڈ کرا کے آئے تے ہور سونے لگن لگ پہ ایڈے سونے کے کول ایک شاعر بیٹھا سی انہیں فوراں ایک شعر لکھیا یہ شعر عربی چلے کے پتہ کی کہندہ لوگاں نے وہ دی ٹینڈ کرائی کہ او سونا نہ لگے پر لوگاں نو نہیں پتا او دے چہرے تے رب نے دن بھی رکھیا تے رات بھی رکھی ہے دن مطلب چہرے دا نور تے رات وال کالے او دے چہرے تے رب نے دن بھی رکھیا تے رات بھی رکھی ہے رات تے اتار دیتی جے دن ہی رہ گیا جے
اور سونا لگن لگ پیا رات اتر گئی تے دن باقی رہ گیا اور زیادہ سونا لگن لگ پیا او امام محمد رحمت اللہ علیہ جنہیں 7 دن سے قرآن ہی پڑھ کیتا پھر نبی دا دین پڑھیا تے سونا ایڈا امام ہے جدو گلی چو گزر جائے تے یہودی وے کے کہندے نے اسلام دا نکا محمد ایڈا سونا ہے بڑا محمد کنا کچھ سونا اسلام دا نکا محمد ایڈا سونا ہے بڑا محمد کنا کو سونا ہوئے گا اور رب نے قرآن دیا جدو حفاظتیاں دے ذمہ داری لے لئی نکے نکے بچے 4 سال دے بابیاں دیا غلطیاں کٹ دیں دے اچھا بولو سبحان اللہ گرامی قدر حضراتوں نے انج دیا حفاظتہ رب نے اپنے قرآن دیا کیتیاں امام ابو حنیفہ رحمت اللہ علیہ ایک قرآن پاک دنے پڑھ دے سن پورا قرآن ایک قرآن مجید رات نو پڑھ دے سن رمضان شریف آپ 61 قرآن پاک پڑھ دے سن کتنے ایک دن پڑھ دے سن ایک رات نو پڑھ دے سن تے پورا رمضان شریف ایک قرآن پاک پوریاں تراویاں پڑھ دے سن یعنی دن تے رات نو 60 قرآن پاک تے ایک تراویاں والا 61 قرآن مجید آپ نے پڑھنے میں کتابہ دے اندر پڑھیا ہے آخری ویلا آیا اپنے پتر نہ بلا کے فرمان لگے پترہ جیڑی 4 پائی تے میرا انتقال ہونے لگے جیڑی جگہ تے میں مرن لگا جتھے میرا وصال ہونے لگے اسی جگہ بیٹھ کے میں 7,000 قرآن پڑھے 7,000 مرتبہ قرآن پڑھیا میں تھے بیٹھ کے آج جتھے میرا وصال ہونے لگے گرامی قدر حضرات اسلام دے قرآن دیاں رب نے انج انج حفاظتہ کیتیاں ایک ایک رات ایک ایک رکعت جب پورا پورا قرآن پڑھنے والے لوگ ایک قرآن اللہ دی ایسی کتاب ہے 15 صدیاں گزر گئیاں زیر تے زبر دا بھی فرق نہیں آیا تے اے نہیں کہ صرف الفاظ دا ہی رب کعبہ دی قسم قرآن دی تاثیر دا بھی فرق نہیں آیا آج بھی قرآن پڑھے دل دہل نہیں جاندے جدو آیا نا قرآن تے طفیل بن عمر دوسی ایک بہت بڑا سردار سی دوس قبیلے دا آیا مکے تے ابو جالو دے کنہ چے روئی دے کے آکھیا جننے دن مکے رمیں اپنے کنہ چے روئی نہ نکالی کہنے لگا وجہ کیے کہنے لگا اتھے ایک محمد نام دائے او جدو بول دائے نا تے پتھر کلمہ پڑھ دے نا تے جیو دی آواز پہ گی نا تیرے کان چے قرآن پڑھن دی تے ہے تو چودری ہیں اپنے قبیلے دا سردار ہے شاعر بھی بڑا وڈا ہے پر ایک گل یاد رکھی جے او دی آواز پہ گی نا تیرے کرنا ویچ تے چودر جاندی رہنی ہے او دی غلامی کرنی پہ جانی ہے اے یاد رکھی چودر جاندی انہیں ڈر کے کان چ روئی لے لئی تو فیل کہتا میں جننے دن مکے رہا میں کان چ روئی رکھاں کتنے محمد دی آواز نہ پہ جائے کہتا ایک دن میں کعبے دے کولوں گزر رہا کرنا چوری رکھن دا بھی خیال نہ رہا ادھروں کہندا میں کعبے کولوں گزرے ادھر کملی والے قرآن پہ پڑھ دینے میرے نبی دی آواز او دے کنا دے اندر قرآن دی گئی تے آواز سیدھی دل دے اندر چلی گئی میرے نبی نماز پڑھ کے ٹر پے تو پھیل پیچھے پیچھے ٹرتا جا رہا ہے میرے نبی حجرے دے اندر جان لگے تے رو کے کہن لگا سونے نالے نینا دا تیر مارے آئی نالے بیخ دائی خدائی نہیں میرے نبی حجرے سے بلایا کہن لگا ذرا میں نے قرآن سنایا جی میرے نبی نے قرآن سنایا انہیں قدمہ دیا تیرا کے کلمہ پڑھیا کہ کلمہ پڑھ کے کہن لگا میں قبیلے چلیاں چودریاں لوگ آکھنے اپنا دین بدل آیا کوئی نشانی دے دیو جیڑی میں نویں دین دی نشانی لے کے جاواں کہ لوگاں نو دسا میں چنگا دین لے کے آیا نبی پاک نے دے چہرے تے ہاتھ پھیرے او دے ماتھے جو نور دی لاٹ نکلی فرمایا جا نشانیاں کی کرنیاں نے کدھروں لنگ دا جاویں گا لوکی آکھن گے محمد دی نشانی پہ آیاں دا جا جدھروں لنگ دا جاویں گا اچھا بولے جو سبحان اللہ جدو قرآن دی تاثیر
ایک تیرا میرا کلام تے نہیں نا بھائی. کسی بندے نو اللہ نہ کرے کو مندہ بولے کو گالی دے دے تو دا رنگ لال نہیں ہو جاندہ تے جے تعریف کریے تے مسکرا پہن دینا. یار بندے نو مندہ بولیے تے او دا رنگ پھر بھی اڑ جاندہ ہے. چنگا بولیے پھر بھی او دے چہرے دے تاثر بدل جاندے نے. تے بندے دے کلام چے انہا سرے تے جڑا رب دا کلام ہے جڑا ہوئے رب دا کلام. جدو اللہ دے قرآن نازل ہو رہا سی نا تے ایک عرب دا شاعر انہیں ویکھیا میری قوم بت پرستی کر دی. انہیں سارا مکہ چھڑیا تے او جا کے غار چ ڈیرے لاگے. شاعر سی نا او دے شاگردہ نے جا کے عرض کی تھی استاد جی جے تسی غار چ رہنا ہے تے ساڈی استادی کون کرے گا, کون سانو شعر لکھنے سکھاوے گا. انہیں آکھیا کہ انج کریا کرو تسی شعر لکھ کے لے آیا کرو تے غار دے اندر سٹ دیا کرو, میں پڑھ کے درست کر کے کاغذ بار سٹ دیا کرانگا. لو جی شاگردہ روز غزل لکھ کے کوئی شعر لکھ کے لے ہونا انہاں غار دے اندر سٹنا. وہ اندر عبادت کر رہے ہیں, انہیں شعر پڑھنا انہیں درست کرنا او دی نوک پلک درست کر کے انہیں کاغذ لپیٹ کے باہر سٹ دینا. شاعر استاد اپنے شاگردان دی اس طرح استادی کر رہا. جدو سورہ کوثر نازل ہوئی نا کیا بولے سبحان اللہ. اللہ نے قرآن جے فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ. نوجوانوں دیکھ شاگرد نے سورہ کوثر کاغذ دے لکھ لئی اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ. لکھ کے جا کے انہیں غار دے اندر سٹے آؤ تے کہنے لگا استاد جی میں شعر لکھ کے لے آیا ہوں, یہ دی چوتھی لین لے کے بھیجے آ جائیں انہوں درست کرے آ جائیں. انہیں بھی کاغذ بار سٹے آؤ. شاگرد نے جدو کھول کے وکھے آؤ تے او دے اوپر لکھے آسی اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ. مَا هَذَا قَوْلُ الْبَشَرِ. بندے دا کلام ہے ہی نہیں. ما هذا قول البشر, یہ بندے دا کلام ہی نہیں. اچھا بولو سبحان اللہ. انی تاثیر رب دے کلام ہے. نا آتیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر ما ھذا قول البشر. انہاں کہا ہے بندے دا کلام ہی نہیں, یہ بشر دا کلام تو نہیں. گرامی قادر حضرات, قرآن نے کوئی 1 2 5 7 10 نہیں, میرے کو ہزاراں واقعات لکھے پڑے میں سناواں تے آواں, مگر چونکہ وقت مک گیا میں آخری حضرت فضیل بن عیاض بہت بڑے اللہ دے ولی, بہت بڑے ولی, بڑے بڑے ولی. امام احمد بن حنبل ورگے آپ دی زیارت کرنا ہوں دے سن. حضرت فضیل بن عیاض جدو ولی نہیں سن اے ڈاکو سن, ڈاکے مار دے سن. تے ڈاکو بھی اتنے بڑے سن کہ شام ویلے اعلان کر دیتے سن کہ آج میں فلاں گھر ڈھاکہ مارن جانا ہے, یہ کوئی روک سکتا تے روک لوے. یعنی دن نو اعلان کر دینا کہ میں فلاں گھر ڈھاکہ مارن واسطے جانا ہے, کسی دی جرت نہیں ہوندی کہ کوئی روک سکے. ساری زندگی ڈاکے مار دیاں گزر گئی. آدھی رات ویلے ایک گھر وچ چوری کرن گئے کہ دیوار دے اوپر چڑھے ہیں, اندر کوئی قرآن دی تلاوت پیا کردا سی تے او آیت قرآن دی پیا پڑھدا ہے. اللہ نے فرمایا الم یعن للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ. تے قرآن دی آیت ترجمہ ہے سی کیا ایمان والیاں تے ویلا نہیں آیا کہ انہاں دے ذکر اللہ, انہاں دے دل اللہ دے ذکر والے آ جان, انہاں دے دل اللہ دے ذکر والے آ جان. کیا ایمان والیاں تے ویلا نہیں آیا کہ کوئی آیت سنی دل دی دنیا بدل گئی, دیوان تے بہ کے روئی جا رہے روئی جا رہے روئی جا رہے تے نالے کہندے نے او ویلا آ گیا ہے جی, آ گیا ہے جی ویلا. مومنان دے دل اللہ دے ذکر والا آگے نہیں جی. ایک کوئی آیت سنی, ایک کوئی آیت اتھو ہی دیوار تو واپس پلٹے.
ایک دن پتر نو گود وچ بٹھا کے پیار پہ کر دے چھوٹا جا بچہ تے بچہ بول کے کہندا ابو جی میرے نال پیار کر دیو فرماندے نے پتر بڑا ہی کرنا تے پتر کہن لگا اللہ نال بھی کر دیو کہن لگے اللہ نال بھی بڑا ہی کرنا تے نکا جا پتر بول کے کہن لگا ابو جی ایک دل وچ دو پیار کیویں رہ سکدے نے آپ نو خیال آیا اے بچہ نہیں پیا بول دے دے وچ کوئی پیا بولدا اسے ویلے بچے نو گودی تو اتاریا جا کے تے گرامی قدر حضرات اللہ دی عبادت شروع کی تھی پھر او بھی ویلا آیا کہ ایک دن وضو کر دیں آپ نے 2 واری بازو دھو لیا 3 واری نانا دھویا 2 واری دھویا تے نماز پڑھ لی تے راتی خواب چ کملی والے آگئے تے حضور خواب چ آ کے فرمان لگے یاری میرے نہ لائیا تے میری سنت ہی چھڑ دیتی ہے یاری میرے نہ لا کے میری سنت ہی چھڑ دیتی یا اٹھ کے تے رون لگ پے تے اکھ لگے کملی والے تیری سنت دا کفارہ انج کرنگا کہ ہوں روز رات نو 500 نفل پڑھیا کروں پورا سال 500 نفل پورا سال ہر رات 500 نفل پڑھ دے رہے پھر او بھی ویلا آیا تے بدلیا کنے قرآن دی ایک آیت نے کدے پڑھ کے ویکھتے صحیح اج دو گھراں چو گانے دی آواز ہوندی ہے نا گلی چو گزرا تے رب کعبہ دی قسم میں سوچی پہ جانا مسلمان دا گھر ہے ایتھوں تے قرآن دی آواز ہونی چاہیے سی ایتھوں تے گلی چو قرآن دی آواز ہونی چاہیے سی یا تیرے گھر وچ گانے دی اڈیا دی آواز آندی ہے نا بار گلی وچ پھر ایک باری گریبان چ چھاتی پا کے سوچی ضرور کہ رب دے یا تے قرآن نے منو قبول نہیں کیتا تے یا میں قرآن نو قبول نہیں اجے کیتا تیرے بیڑے جو گلی وچ گانے دی نہیں قرآن دی آواز ہونی چاہیے اللہ تبارک و تعالی سانو قرآن دا فہم اور قرآن دی محبت صاحب قرآن دی محبت عطا فرمائے آمین وآخر دعوانا الحمدللہ رب العالمین